اے میل دنیا دے لگ دے راسن سبحان اللہ ہزارہ حسن آسان حسن اے میل دنیا دے لگ دے راسن ہزارہ حسن آسان حسن اے وقت چہرے بدل درہ سے بہارہ حسن آسان حسن اے وقت چہرے بدل درہ سے بہارہ حسن آسان حسن جداں وی ہجرا دی رت سول سے مکان اپنا مکان بدل سے جداں وی ہجرا دی رت سول سے مکین اپنا مکان بدل سے مکین اپنا مکان بدل سے مکین حسن مکان حسن دیوار حسن آسان حسن روح آکے آئی بدگو ان چٹا کھوٹ کرے سا نال نویسا جیداد کیا جی میں بچ بیم دو گز کفنی دیسا نال نویسا اولاد کیا جی میں چنگی تھیم تک قبر تئی کچھ ویسا نال نویسا قرآن کیا یہ میرے نال یاری لا تکو قبر دے وچ چھڑوے سا نال نویسا جداوی ہجراتی رت سول سی مکین اپنا مکا بدل سی مکین اپنا مکان بدل سی مکان حسن مکین حسن دیوار حسن آسان حسن جداں آخری شعر کہیں کو پتہ کیا نہیں کہ کیڑی جاد موت آسی سلطان ذوالقرنین دنیا چھوڑ گیا ماں روندی راندی آئی ماں نو خواب چاہتے ملا گھڑڑی ماں روندی نے کر میں کو تکلیف آن دیا ماں جواب دیتا پتر میرے جگر دا ٹکڑا میرے تو جدا ہو گیا کی میں تے کو یاد نہ کرا اما میں کو آواز دے میں تے کو آتے ملسا ماں قبرستان مائیں تے آواز دے دی سلطان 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 کوئی جواب نہیں آتا روتے واپسی ہٹن لگی مارے غیر تو آواز آیا اے بڑھڑی اماں کیڑے سلطان کو لبھینی ودی ہیں کیڑے سلطان کو لبھینی ودی ہیں کہنو مخاطب ہے تو کون ولدہ دے وے بھر غسطان کہڑے نو سد ماری آئی کہگو مخاطب ہے تو کون ولدہ دے وے بھر غسطان کہڑے نو سد مارے آئی اتے ہکنے سلطان ہزارہ پہن دسن سلطان کہڑے نو سد